حضرت محترم اج دا موضوع عظمت والدین ہے تے الحمدللہ ثم الحمدللہ علامہ صاحب جدو عظمت والدین دے گفتگو کرنگے نا تو بکلاں چو ہٹ کٹ کے سبحان اللہ آکھنی ہے۔ حضرت محترم میں ایک عرض کرنا ایک شعر پڑھنا ہے تے ایک گل کرنی ہے تے میں بلا تمید دعوت خطاب علامہ صاحب نے کہو ساڈے مہمان نے اسی تے میزبان ہاں تے میں تے الحمدللہ بیان کر دے رہنا تے اج ساڈے مہمان نے میں بھی بیٹھ کے انہاں دا بیان سننا ہے۔ حضرت محترم والدین دی بڑی عظمت ہے، بڑا مقام ہے، بڑی شان ہے۔ اگر ویکھنا ہوئے کہ کدے تے اللہ راضی ہے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگو جدے تے باپ راضی ہے او دے تے میرا اللہ راضی۔ میرے کریم آقا نے فرمایا لوگو جدے تے ماں راضی ہے او دے تے میرا اللہ راضی ہے۔ جدے تے باپ ناراض ہے او دے تے اللہ بھی ناراض ہے، او دا حبیب بھی ناراض ہے۔ جدے تے ماں ناراض ہے او دے تے رب بھی ناراض ہے، رب دا حبیب بھی ناراض ہے۔ رب کعبہ دی قسم اے ماں باپ ایسی شخصیت نے، اے ماں باپ ایسی ہستی نے، رب کعبہ دی قسم میرے نبی نے فرمایا اے کائنات والے ہو او جڑا مسکرا کے اے پیار دی نگاہ نال اے محبت دی نگاہ نال اپنے والدین دے اے چہرے نو ویکھدا ہے اے میرا اللہ مقبول حج دا اے ثواب عطا کر۔ میرا اللہ مقبول حج دا ثواب عطا۔ آؤ ایک گل شعر تے میری یاد نہیں مکمل، تیرے تے میرے کریم آقا علیہ السلام اپنے غلامہ جو بیٹھے یا اللہ جڑا اچھی سبحان اللہ کے انہوں مدینہ وکھا دے، یا اللہ جڑا اس تو اچھی آکھے انہوں چھیتی وکھا دے، تے مولا جڑا دوئے ہاتھ چوک کے آکھے اج رات نو مدینے والے دا دیدار کرا۔ اللہ تمہوں سلامت رکھے، بولیا چالیا کرو کیونکہ اگلے بندے نو پتہ چلتا ہے بولن والے بیٹھے نے، گونگے نہیں بیٹھے۔ آؤ مسلمانوں تیرے تے میرے کریم آقا علیہ السلام والدہا دے چہرے والے، حامیم دے کنڈلاں والے، علم نشرہ دے سینے والے، عرشاں دے جان والے، امت بخشان والے، لجپال آقا تشریف فرمانے اپنے غلامہ چ، اپنے غلامہ میں تشریف فرمانے۔ آؤ مسلمانوں میرے نبی دی نظر انج ایک گلی دی نکر دے گئی، میرے نبی نے ویکھیا ایک بڑھیا او عظمت والدین سنن والے او تڑپ جاؤ گے حضرات اس وقار اے میرے نبی نے ویکھیا ایک بڑھیا ایک خرامہ اے چل دی آ رہی ہے، اے میرے نبی کھڑے ہو گئے، تیرے تے میرے کریم آقا کھڑے ہو گئے، جدو مصطفیٰ کھڑے ہوئے حضور تے غلام بھی کھڑے ہو گئے، حضور تے غلام بھی کھڑے ہو گئے۔ حضرت محترم ہن مائی قریب میرا نبی اگے بڑھ گیا نا تے اس مائی نو نا انج جفا مار لیا تے میرا نبی زارو کتار رو رہے ہیں، میرے نبی زارو کتار رو رہے نے۔ تے آؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اے اپنے سینیاں دی اندر میرے کریم آقا علیہ السلام دی محبت رکھن والے ہو، اے تیرے تے میرے کریم آقا ایک قدیمائی دی پیشانی دا بوسا لیندے نے، ایک قدیمائی دی پیشانی دا بوسا لیندے نے۔ حضرت محترم قدیمائی اے میرے نبی دے اے جناب پیشانی دا بوسا لیندی ہے، اے صحابہ پریشان نے، اے صحابہ پریشان نے، اے کون عظمتاں والی مائی ہے، اے کون انہی عرفتاں والی مائی ہے، اے جدے آیا اے میرا نبی انج اپنے کلاوے جمائی نو لے رہے آوے، اے جدے آیا اے میرے نبی اے مائی دی پیشانی دا بوسا لے رہے نے۔ اے عظمتاں والی مائی کون ہے؟ اے جڑی میرے نبی دے اے پیشانی دا بوسا پہ نہیں دیئے۔ آ مسلمانوں اے تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے اپنی کملی اتاری ہے، او کملی او جس کملی دا ذکر اللہ دا قرآن کرے، اے جس کملی دیاں قسمہ اللہ دا قرآن اٹھاوے، اے میرے نبی نے او کملی بچھا دیتی ہے، اس مائی صاحبانو اے کملی تے بٹھا دیتا وے۔ حضرت محترم اے صحابہ پریشان نے، اے مائی کون ہے؟ او جدے آیا اے آمینہ دا لال اپنی کملی بچھا رہے آئے، اپنی کملی بچھارے آوے۔ آؤ مسلمانوں مختصر میرے کول ٹائم ہوندا اے میں تفصیلاً گفتگو کردا، اے میرے کول ٹائم ہے نہیں، اے میں خلاصے دی صورت دے اندر عرض کرنا چاہنا وا۔ حضرات محترم ہن مائی واپس جان لگی ہے،
ہن مائی واپس جان لگی ہے، اے میرے نبی انہوں ویکھدے نے پے، اے جنی دیر تک مائی نظر آ رہی ہے، اے میرے نبی انہوں ویکھدے جا رہے نے، اے مائی اکھاں تو اوجل ہو گئی، اے تیرے تے میرے اے کریم آقا علیہ السلام بیٹھ جاندے، اے غلام عرض کر دینے، اے مدینے دیا تاجدارا، اے ودوحا دے چہرے والیا، حامیم دے کنڈلاں والیا، اے سونے اللہ دے المحبوبہ، اے لجپالا، ایڈے مقدرہ والی اے مائی کون سی، اے ایڈے نصیبہ والی مائی کون سی، اے سونے اے جدے آیا، اے جناب اپنی باواں پھیلا لیندے ہو، اس مائی نال پیار کر دے ہو، اس مائی دی اے پشانی دا بوسا لیندے ہو، اس مائی واسطے اپنی کملی بچھا دیندے ہو۔ آ مسلمانہ اے توجہ کرے آجے، اے میرے نبی نے فرمایا، اے صحابہ اے اون والی مائی، اے کوئی عام نہیں، اے اون والی مائی، اے میری ماں حلیمہ سعدیہ ہے۔ صحابہ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک، ماشاءاللہ ماشاءاللہ، ماشاءاللہ جی، اللہ کریم علامہ صاحب نو سلامت رکھے اور انہوں دے عشق نو بھی سلامت رکھے۔ میری گفتگو ختم۔ مصطفیٰ نے فرمایا اے آن والی کوئی عام نہیں، میری ماں حلیمہ سعدیہ ہے۔ حضرت محترم مصطفیٰ دی رضائی ماں آوے تے میرا نبی اپنی کملی بچھا دیندہ ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ کاش اے میری ماں آمینہ زندہ ہوندی، میں اللہ دی نماز پڑھا رہا ہوں، اے سورہ فاتحہ پڑھ لئی ہوندی، اے میری ماں آواز مار دی، اے پتر محمد اے میری گل تے سن، میں رب دی نماز چھڈ کے اپنی ماں دی گل سنتا۔ آؤ مسلمانوں، وعدے دے مطابق آخری شعر پڑھنا چاہنا۔ حضرت محترم شاعر نے بڑی سونی گل کی تھی، شاعر بول کے آخر رب قادر کریم رحیم ایسا، اے رب قادر کریم رحیم ایسا، اے کوئی رحیم نہیں اللہ پاک ورگا، اے بعد رب تو ساری کائنات اندر اے دوجا کوئی نہیں، اے شاہ لولاک ورگا، اے دنیا داری دے اے سارے رشتیاں جو اے کوئی ساک نہیں ماں دے، اے ساک ورگا اے پتر پاویں زمانے دا اے ولی ہووے او نہیں او ماں دے، اے پیران دی خاک ورگا، اے دو جاگے اندر اے تے تو سکھ چاہنا ہے، اے دسائیں عمل میں کر دو، اے کی لیا کر، اے جدو تینوں سکون دی اے لوڑ ہوئے، او پیر ماں دے تو کے پی لیا کر، اچھا بولنا ماں تو بول بیٹھی، او ماں سامنے لبانوں سی لیا کر، او جیسے حال وچ اے ماں ہوئے راضی، او سے حال وچ تو اے جی لیا کر، کیونکہ کملی والے سنے محبوب رب دے عزت ماں دی کر کے دکھا دیتی، اون دی مائی حلیمہ نو اے ویکے دے کملی والے نے کملی اے بچھا دیتی، یار عرض کی تھی سونیا اے کون سی اے جنوں کملی تے تسا اے جگہ دیتی، فرمایا نبی نے میری اے ماں ہے جے او جدے سینے مولا اے گزا دیتی، عظمتوس انسان دی اے بڑی ہوندی اور راضی جس دے اے سجنوں اے ماں ہوئے، او جڑا جو قدے ماں دے او بیچ قدمہ او بندہ زمانے دیتا ہوئے، حضرت ویس وانگ اے جو ماں دی اے قدر جانے اے قائم صدا
زمانے تے نہ ہوئے اے رب بھی کہندا ہے اے موسیٰ سنبھل کے آ اے جدوں سر تے نہ سا بھی رام آئے ماشاءاللہ حضرات محترم میری حاضری مکمل ہو گئی یہ تمہوں بھی پتا ہے تو مینوں بھی پتا ہے ہر محفل پاویں نقابت کراں تے پاویں بیان کراں اینڈ تے سیدہ فاطمہ تو زہرا دی شان میں شعر ضرور پڑھنا یہ تمہوں بھی میرا پتا کہ میں سالہ سال تو تواڈے کول ہو رہا کوئی محفل ہوئے گی میں پچھلی دفعہ آیا سا تے ماشاءاللہ بھائی عارف صاحب انہاں کہ انج نہیں جان دینا سناؤ گے شعر تے جاؤ گے مولوی لیاز صاحب دی مسجد سے ادھر محفل ہوئی تو میں کہا سناؤ گے سیدہ دی بارگاہ جو شعر تے پھر جانا ہے تو میں خلاصے دی صورت دے اندر شاعر نے بڑی سونی گل کی علامہ صاحب شاعر نے بڑی سونی گل کی تھی شاعر آخدا ہے حیا دے ماتھے دا تاج زہرا نہیں بولے یا اللہ جڑا ہاتھ چکے او دے بخت بلند کر دے یا اللہ جڑا اور اتے کرے اور بلند اتے کر دے حضرت محترم حیات ماتھے دا تاج زہرا وفا پرستی دی لاج زہرا کسے دی بیٹی نو نہ ملے گا ملے آئے جو تینو تاج زہرا زمانے بھر وچ جو بڑھ رہے آئے ہے تیرے گردہ اناج زہرا جو تیرے شوہر نال اے بغض رکھے مریض ہے لا علاج زہرا کیونکہ شبیرو شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہن تیرے کمی زہرا خدا نو سجدہ کرن دی خاطر رات منگ دیئے لمی زہرا خدا نو سجدہ کرن دی خاطر رات منگ دیئے لمی زہرا ساڈا ہونا قبول کر لئی ساڈا پڑھنا قبول کر لئی ساڈا سننا قبول کر لئی اسی تیرے پتران دے کمی زہرا اسی تیرے پتران دے کمی زہرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مولا علی دا لگدا اے کچھ بھی نہیں وہ جڑا غیر کے جا کے اے تلی کردا او مولا علی چاون اے جس دا اے بلا ناصر اللہ پاک بھی اس دی اے بلی کردا اے منکر سردا علی دا اے نا سن کے آویخ اے بوبک وچ ہر سنی علی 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 کردا اے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری تاپتے خطاب دے رہے ہیں یا رسول اللہ پڑھئے وسلم علیکہ یا حبیب اللہ پڑھئے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ہے بے صبری بری دل نو دعا منگیو صبر آوے ہے بے صبری بری دل نو دعا منگیو صبر آوے جڑے مکھ دی ہے سکسانو او مکھ شالا نظر آوے جڑے مکھ دی ہے سکسانو او مکھ شالا نظر آوے اور قبلہ علامہ صاحب شب معراج رب بولا
رکے جبریل سدراتے شب میرا رب بولا رکے جبریل سدراتے کیوں میرے محبوب بنو آنکھو میرے محبوب بنو آنکھو او بن پوچھے گزر آوے میرے محبوب بنو آنکھو او بن پوچھے گزر آوے. اور میری حاضری کا آخری شعر پیر صاحب بہت خوبصورت شعر ہے کہ مرن تو بعد اے حاکم اے ہو دل وچ تمنائیں مرن تو بعد اے حاکم اے ہو دل وچ تمنائیں کیا کہ جدے لئی مر کے آیا جدے لئی مر کے آیا او وچ ملنے قبر آوے جدے لئی مر کے آیا او وچ ملنے قبر آوے ہے بے صبری پری دلوں دعا منگیو صبر آوے.